اللہ جا قرآن آدھے والدین دے نال احسان کرو آؤ حضور دے غلاموں مدینہ پاک جل دے پیوں آؤ مدینہ طیبہ دی زمین مساجی کو بند کر رہی کو مدینہ طیبہ دی زمین تے جل دے پیوں مدینہ پاک دی زمین میرے مصطفیٰ کریم حضور علیہ السلام قبلہ توجہ کرنی ہے بڑی قیمتی حدیث ہے بالکل مختصر میرے پاک نبی دی بارگاہ دے وچ 90 سال دی عمر والا ایک بزرگ بڑھڑا اصحابی آیا آتے عرض کرے یا رسول اللہ میں تین نبی دی بارگاہ وچ دھانچا آیا میرے پاک نبی ارشاد فرمایا اصحابی دس کیا گلے عرض کرے آقا میرا بیٹا ہے میرے کو گھر باہر نہیں دینا گھر سکون نہیں کرنے